اس ویلے بھی یہ بندہ تورات شریف کھولدا سی و نظر علی اسم محمد صلی اللہ علیہ وسلم اور ایدی نظر میرے یار دے نام تے پیندی سی، میرے یار دے نام تے پیندی سی، اور جس ویلے نظر پیندی سی وہ یہ چوم لیندا سی تے اکھاں نوں لاوندا سی۔ اے مر گیا، نماز انہیں نہیں پڑھی، روزہ انہیں نہیں رکھیا، نیکی انہیں نہیں کیتی، تے جدوں مریا میں کہو میرے یار دے نام نوں سلام کر ماریا، او میرے یار دے نام نوں اکھاں تے لور ماریا، او میرے یار دے نام نوں چومن ماریا، او میرے یار دے نام نوں دیکھن ماریا، تو مر گیا، غلطیاں بڑیاں کیتیاں، گناہ بڑے کیتے، پر جڑا اے تو کام کیتا میرے یار دے نام دا احترام کیتا ہے، میرے یار دے نام نوں چومیا ہے، میرے یار دے نام تو سجدہ کیتا ہے، میرے یار دے نام نوں تو اکھاں تے گچ پایا ہے، اوے تو مرن ماریا، تو میرے یار دا نام چومیا ہے، میں تینوں جنت دا مالک بنا چھڈیا ہے۔ سبحان اللہ، یا رسول اللہ، سبحان اللہ۔ یہ نام کوئی کام بدلنے نہیں دیتا، بگڑے ہوئے کام بنا دیتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم۔ اعلیٰ فرماتے نے دو لفظ آئے نے قرآن کریم چ، مقالیز اور مفاتی، مفاتی دو لفظ، اعلیٰ مجددین ملت دو لفظ آئے نے مفاتی اور مقالید۔ مقالید السماوات والارض، اسمان تے زمین دیاں چابیاں، مفاتیح الغیب، غیب دے خزانے دی چابی، یہ دو لفظ آپ فرماتے ہیں کہ مفاتی یہ دی میں نے بھی چابی، مقالید ہے نا یہ میں نے بھی چابیاں۔ اگر مفاتی نو پڑھیے تے پہلا میم آندا تے پھر ہے، پہلا میم تے پھر میم ہے، مقالید نو پڑھیے تے پہلا میم آندا پھر دال۔ اگر انہاں دونوں لفظاں دے آخرو اولو آخر حرفاں نو جوڑیے تے بن جاندا ہے محمد، بن جاندا ہے محمد۔ فرمایا زمین و آسمان دے خزانے دی چابی، غیب دے خزانے دی چابی، علم دے خزانے دی چابی، آسمانہ دے خزانے دی چابی، زمین دے خزانے دی چابی، عرش و فرش دے خزانے دی چابی، او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ او دا نام ہے محمد۔ میں آدم علیہ السلام کی عرض کرتا بات بھائی، عرض کرتا یا اللہ معافی، اگر کوئی وسیلہ پیش، اگر محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے فرمایا جے تو یہ جنت سے بہ کے آدم اے میرے یار دا نام لیندا، میرے یار دا وسیلہ پیش کردا، مینوں میری ذات دی قسم میں تینوں جنت چوں باہر نہیں سی کرنا، جا او دو بے حقے ہی میرے یار دا وسیلہ پا، ایک باری پھر وسیلہ پایا، فرمایا او دو پھر پا، پھر پایا، پھر وسیلہ پایا، فرمایا غفرت لک، تو میرے یار دا نام لیا آدم، میں تینوں بخش دیتا، لولا محمد ما خلقتک، تو میرے یار دا نام لیا ہے، تو میرے یار دا وسیلہ پایا ہے، لہذا میں اپنے یار دے نام دا صدقہ، میں اپنے یار دے وسیلے دا صدقہ میں تینوں معاف کر دیتا ہے، لولا محمد ما خلقتک۔ اور سننا آدم میری گل، اگر میں اپنے یار، اگر اپنے محبوب، اپنے نبی تے رسول میں پیدا نہ کرتا، میں کدی بھی تینوں پیدا نہ کرتا۔ سبحان اللہ، اے صدقہ اے رسول۔ بس بھئی مینوں اینا ٹائم ملیا، میری حاضری قبول ہوئی، وما علینا الا البلاغ۔ آخر تے ایک گل سن لو، اساں رہندیاں یورپ چ، تہاڈیاں دعاواں تے تہاڈے صدقے نال تے تہاڈی نمائندگی کردے ہاں، میری صحت واسطے دعا کریا کرو، یہ بزرگ بیٹھے نے، صاحب سجادہ نے، تے اس واسطے اساں جو بھی کام کر رہے ہیں او دے تہاڈی مدد شامل حال، او دے تہاڈی مدد سبحان ان دے دی تے وما علینا الا البلاغ۔ بھائی ہن اگے میں تے چاہندا سی، میرا بڑا یار ہے، دوست حاکم ہے، اور ڈوگر صاحب نے ماشاءاللہ، میں کہ میں انہوں نے کوئی تھوڑا بہت سنو نہ، ہوں مینوں نظر نہیں آتے۔ ہاں جی، ایک بندہ چلو دو شیر وہ یار سن لیے حاکم صاحب دے، بڑے اچھے لوگ نے، تے پھر یار زندہ صحبت باقی بزرگ بھی آن، تسی تے تانوں گلاں یورپ دیاں سنائیے، اساں کداں انہاں گوریاں بے دیناں کتیاں نوں کٹ کے سدھیاں کیتا، الحمدللہ کدی پرواہ نہیں کیتی، جیلاں چ بھی جانا ہو گیا، ماراں بھی کھادیاں، جھڑکاں بھی کھادیاں، یار دا ہوکا دندے ہی آئے ہیں۔ یا میں چوکیدار رسول اللہ دا، میں چوکیدار
محبت پیدا کرو یار دے نال، درود پڑھو درود پڑھو درود پڑھو گے خدا نے تانوں عنایت کرنی یار دی محبت۔ میں چوکیدار رسول اللہ دا تے گھر گھر دیواں ہو کا دین محمدی سستا ملدا او مولا دے لوگ۔ ماشاءاللہ پیر طریقت رہبر شریعت حال نبی اولاد علی فخر السادات پیر سید غلام جعفر شاہ صاحب دامت برکاتہم القدسیہ خطاب فرما رہے تھے۔ بے رستہ چھاڑ دو، بڑی مہربانی۔